السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، سکیلے دا دوسرا پارٹ، اور باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، PDF مل گیا، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو۔ تے نویں سٹوڈنٹ واسطے بھئی کورس جیہڑا اے چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب 3 تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ تے باقی جدوں سٹارٹ کردے ہو، پہلے 2-4 دن سمجھ نہیں آندی، ایہہ چیز نارمل اے، ٹھیک اے۔ شروع وچ تساں صرف طریقہ کار سمجھنا اے، مین چیز اوہ وے طریقہ کار دی سمجھ آ جانی بھئی اساں پڑھنا کس طرح، اپنی تیاری کس طرح کرنی اے، ٹھیک اے۔ ویڈیو ویکھنی اے، جتنے پیج والی ویڈیو ویکھی اے، اتنے فیر جا کے تساں ایپلیکیشن توں آرگومینتی کرنے نیں، اوہ اپنی ٹرائی کرنی اے، ویرو فالسو کرنا اے، ٹھیک اے جی۔ تے باقی اوہ سٹوڈنٹ جنہاں دیاں غلطیاں نہیں گھٹ رہیاں، انہاں واسطے کہ اوہ وی آرگومینتی کرن جنے کر سکدے ہو، کیونکہ آرگومینتی کرنے دے نال ہی غلطیاں گھٹدیاں نیں اور صحیح تیاری کرنے دا ایہی طریقہ اے، ٹھیک اے جی۔ تے چلو جی، باقی دا سکیلا ویکھدے آں۔ 16 نمبر سوال، تصویر ویکھ لو جی، پیدل اور سائیکل دا جتھوں ریزرو رستہ شروع ہو رہیا اے، اوتھے ایہہ نشان لگے آ، ٹھیک اے۔ اکو ہی رستہ وے، مکس، اوتھے پیدل وی چل سکدے نیں اور سائیکل والے وی چل سکدے نیں۔ Il segnale raffigurato è نشان دکھایا گیا اے، è posto in corrispondenza، کہندا اے نشان بالکل اتے لگے اے، di un'area pedonale، جیہڑا پیدل the area اے، accanto، تے اوہدے نال، ad un percorso per ciclisti، اک رستہ اے سائیکل دے لئی۔ فالسو جی، accanto مطلب نال نہیں، ایہہ مکس ہی رستہ اے، اکو ہی رستہ اے۔ 17 نمبر جی، diritto di precedenza والا نشان آ گیا۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، non occorrono particolari cautele، کہندا کوئی خاص احتیاط ساودھانی دی ضرورت نہیں، perché si ha la precedenza، کیونکہ کہندا تہاڈی پہل اے، اس واسطے۔ فالسو جی۔ اچھا جی، اک تے لفظ آ گیا اے cautele، sempre vero، اور میرے خیال نال اک ہی فالسو اے، اوہ ایہدے نال آ جاندا اے non occorrono نال، ٹھیک اے۔ تے particolari آیا اے، ایہہ وی sempre vero، تے چار فالسو نیں، جیہدے وچوں ایہہ وی اک non occorrono نال آؤندا اے، ٹھیک اے جی۔ ایہدے نال دوویں لفظ جیہڑے نیں فالسو ہوندے نیں۔ 18 number, il delineatore raffigurato، ڈیلینیاتورے دکھایا گیا اے، è posto in un incrocio، کہندا اک چوک تے لگے اے، dove non è possibile proseguire dritto، جتھے سدھیاں جانا ممکن کوئی نہیں۔ ویرو۔ 19 number, quando si circola in autostrada، جدوں آٹوسٹرادے تے چلدے ہو، è possibile diminuire la distanza di sicurezza، کہندا حفاظتی فاصلے نوں گھٹانا ممکن اے، in quanto non ci si aspetta una frenata improvvisa، جتنی دیر کہندا اچانک بریک نہیں لگدی، dal veicolo che precede، جیہڑی اگے گڈی اے اوہدی طرفوں، کہندا اتنی دیر دیستانسا گھٹانا ممکن اے۔ فالسو۔ Diminuire la distanza مطلب تسی فاصلہ کسے صورت وچ گھٹا نہیں سکدے، ٹھیک اے جی۔ باقی میرے خیال نال ایہہ نشانی ہے وے، مینوں صحیح طرح یاد نہیں، ایہدا وی پچھ لوے آ جائے۔ 20 نمبر، la manovra di sorpasso، جیہڑا اوورٹیک اے، può di norma effettuarsi، کہندا ایہہ کیتا جا سکدا اے، a destra، سجے توں، sulle autostrade، آٹوسٹرادے اتے۔ فالسو۔ کیونکہ سجے توں اوورٹیک کرنے دیاں وی تن شرطاں نیں، صرف اوہ تن جگہ تے کر سکدے ہو، نہیں تے سجے توں اوورٹیک نہیں ہوندا، اوورٹیک کھبی سائیڈ توں کرنا ہوندا اے۔ 21 number, lo uso dei proiettori a luce abbagliante، جیہڑا کہندا اے abbagliante لائٹاں دا استعمال، جیہڑیاں فل لائٹاں ہوندیاں نیں، è necessario، کہندا اے ضروری اے، di giorno، کہندا اے دن نوں انہاں لائٹاں دا استعمال ضروری اے، se si circola su un'autostrada، جے تسی آٹوسٹرادا چلدے ہو پئے، viaggiando contro il sole، تے سورج دے اپوزٹ چل رہے ہو، تے فیر کہندا انہاں لائٹاں دا جیہڑا استعمال اے ضروری اے۔ فالسو۔ دن تے کسے صورت نہیں استعمال ہو سکدیاں۔ 22 نمبر، è opportuno per il conducente، کہندا ڈرائیور واسطے صلاح وے، مشورہ وے، che accusa segni di stanchezza، جیہڑا تھکاوٹ محسوس کر رہیا اے، avvicinarsi il più possibile، اوہ نزدیک ہو جائے جتنا ہو سکدا اے، al veicolo che lo precede nella marcia، اس گڈی دے جیہڑی اوہدے اگے چلدی اے پئی۔ فالسو۔ 23 number, il ribaltamento in curva del veicolo، کہندا جیہڑی موڑ دے وچ گڈی الٹدی اے، è favorito، ایہہ گڈی الٹنے دے وچ مدد کردا اے، Da un carico، سامان، posto in basso، جیہڑا نیواں کر کے رکھیا جے، falso جی۔ اوہ سامان گڈی نوں موڑ دے وچ الٹنے چ مدد کرے دا جیہڑا تساں اچا رکھیا۔ جس طرح فریج ہوندی ہے، الماری ہوندی ہے، اس طرح سامان جوڑیا جے گڈی دے وچ، تے اس طرح زیادہ رسک ہو جاندا ہے گڈی الٹنے دا۔ نیواں رکھیا تے فیر رسک گھٹ ہوندا ہے۔ 24 number, il segnale raffigurato indica، ایہڑا نشان دکھایا گیا، دس رہیا ہے، una piazzola di sosta a destra، وی سجے اک piazzola di sosta وے، falso۔ اچھا جی، ایتھے piazzola di sosta آئی ہے، sempre falso تے دو vero نیں۔ 25 نمبر جی، سٹیلویو ہے، سٹیلویو rosso colour وچ آئی ہے، ایتھے chiuso لکھیا ہے، بند۔ Il segnale raffigurato indica، ایہڑا نشان دکھایا گیا، دس رہیا ہے کہ i veicoli per poter transitare، وی گڈیاں نوں چلنے دے لئی، devono avere a bordo le catene، کہندے انہاں دے وچ لازمی catene، مطلب انہاں دے ہونے چاہیدے نیں۔ Falso جی، catene لاگو کوئی نہیں کیتے گئے۔ اگر ایہڑے ٹائر تہانوں تصویر نظر آ رہے نیں، ایہہ بلو کلر وچ ہوندے تے فیر catene یا جیہڑے سردیاں والے ٹائر نیں، اوہ obbligo ہونے سن، ہن obbligo کوئی نہیں۔ 26 number, lo spazio di frenatura، کہندا جیہڑی spazio di frenatura وے، si quadruplica، کہندا ایہہ چار گنا ہو جائے دی، se la velocità si raddoppia، اگر سپیڈ raddoppia، double ہے، vero جی۔ Raddoppia کینوں آکھدے نیں؟ دو نوں۔ Quadruplica کینوں آکھدے نیں؟ چار نوں، ٹھیک ہے۔ اور ایہڑا اینڈ والا لفظ ہے نا، ایہہ جیہڑا وی ہووے دا، اینوں اونے نال ہی ضرب دینا ہے۔ مثلاً ایہہ raddoppia double نوں آکھدے نیں، دو ہو گیا، دو نوں دو نال ضرب دیو تے برابر کی ہوندا ہے؟ چار۔ ایتھے ایہہ ہی جواب تہاڈا ہونا چاہیدا ہے جیہڑا ایہہ والا ہے۔ اگر ایہہ سیم جواب ہوندا ہے تے فیر vero ہووے دا، اگر ایتھے جواب کوئی ہور ہوندا ہے تے فیر falso ہووے دا۔ 27 نمبر، nell'incrocio rappresentato nella figura، اس چوک دے وچ جیہڑا تصویر دکھایا گیا ہے، i veicoli passano nel seguente ordine، گڈیاں اس ordine، اس ترتیب نال جان دیاں۔ T، L ed E infine C، کہندا T جائے دی، فیر L تے E تے فیر اینڈ تے C جائے دی، vero۔ 28 number, il conducente، driver جیہڑا ہے، deve esercitare particolare prudenza، کہندا اوہ خاص احتیاط استعمال کرے، guidando، جدوں ڈرائیونگ کر رہیا ہے، in presenza di ciclista anziano، جدوں اوتھے موجود ہووے اک سائیکل تے بڈھا بندہ، بزرگ بندہ، per ispezionare la strada alle proprie spalle، جیہڑا بالکل ساڈے برابر، مطلب ساڈی گڈی دے برابر کہہ لو، e segue con difficoltà، جیہڑا بڑی مشکل دے نال کر رہیا، مطلب بڑی مشکل نال سائیکل چلا رہیا ہے، e lenteggia la torsione del busto، body نوں جھٹکے لا کے چلا رہیا ہے، a causa، کہندا ایہدی وجہ کی ہے؟ dell'età avanzata، اوہدی ایج زیادہ ہو گئی ہے، ایہہ وجہ ہے۔ تے کہندا گڈی چلاندیاں ہوئے ڈرائیور جیہڑا ہے خاص دھیان کرے، vero۔ باقی جی particolare آیا، sempre vero، پنج falso نیں۔ 29 number, in presenza di tratti di strada ghiacciati، کہندا جدوں سڑک دا اوہ حصہ جتھے برف جمی ہے، è opportuno، تہانوں چاہیدا ہے، evitare brusche accelerazioni، کہندا brusche accelerazioni توں بچنا چاہیدا ہے، مطلب اکو دم ریس نہیں دینی، vero۔ اچھا جی، ایتھے brusche آ گیا، sempre vero، zero falso ہے۔ 30 نمبر، per diminuire il rumore، کہندا ہے شور نوں گھٹانے دے لئی، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں کردیاں نیں، è necessario far controllare i freni، ضروری ہے کہ تسی بریکاں نوں چیک کرو۔ Se emettono rumore، اگر اوہ شور کردیاں نیں، durante le frenate، break دے دوران، sostituendoli se necessario، تے انہاں نوں چینج کرو اگر ضروری ہووے تے، vero۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم کرنے آں، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔